بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ تسی دیکھ رہے ہیں میرا پروگرام چار چفیرے شمائلہ نیاز دے نال اور میں ہاں شمائلہ نیاز۔ پروگرام دے آغاز دے وچ جیہڑا نا اوہ لائن کچھ ایداں دی ہے، دل تاں نہیں کردا، مناسب تاں نہیں لگدا ایہناں لفظاں دا چناؤ کرنا، لیکن مجبور ہاں۔ اوہ کہندے نیں نا کہ بھئی انسان نال جے گل کرنی ہے تاں انسان دی زبان استعمال کرنی پیندی ہے۔ جے کسے جانور نال گل کرنی ہووے تاں جانور نوں تاں فیر انساناں والی زبان سمجھ آندی کوئی نہیں، اوہدے نال فیر جانوراں والا لہجہ استعمال کرنا پیندا ہے، مجبوری بن جاندی ہے فیر۔ اور اوہی گل ہے بھئی کہندے نیں نا کہ تسی مثال سنی ہوئے گی، جیہڑی کتے دی دم ہوندی ہے نا، اوہنوں جنا مرضی تسی پھڑ کے توڑ مروڑ کے سدھا کرن دی کوشش کر لو، پر نا اوہ سدھی نہیں ہوندی، کدی سدھی نہیں ہوندی۔ اوہ وڈھنی پیندی ہے پوچھ، پر سدھی نہیں ہوندی۔ ایہی کچھ حال ہے ایہہ مودی سرکار دا۔ اچھا، ہر ناکامی توں بعد اک ہی ضد بنائی پھردا ہے بھئی ایہہ تاں نکا جیہا بچہ بنیا پیا ہے، نہیں نہیں، ایسے چاہیے مجھے، یہ ایسے کرنا ہے، یہ ایسے کرنا ہے۔ ہر روز اوہی اک ڈرامہ، اک نویں ضد، ہر شکست توں بعد اک نویں دھمکی، اوہ وی کیہنوں؟ پاکستان نوں۔ حالانکہ جیہدے کولوں ایہنے اپنے کھنے پہلاں ہی سکوائے ہوئے نیں۔ معرکۂ حق دے وچ منہ دی کھان دے باوجود بھارت دی ہٹ دھرمی جیہڑی ہے نا، اوہ گھٹ ہون دا نام ہی نہیں لیندی پئی۔ آکھیا جی پانی بند کر دینا ہے۔ ہیں؟ پانی صرف پانی نہیں ہے، پانی زندگی ہے، پانی بقا ہے، پانی معیشت ہے، زراعت ہے۔ اور پاکستان واسطے پانی عزت اور قومی سلامتی دا مسئلہ وی ہے۔ لیکن جدوں ہمسایہ ریاست پانی نوں ہتھیار بنان لگے، تاں تہانوں کی لگدا کہ بھئی ایہہ معاملہ صرف پانی تک رہ جاندا ہے؟ نہیں، ایہہ جنگ دا میدان بن جاندا ہے۔ ایہہ فیر جان کے پنگے لیندے ایدھر پاکستان دے نال۔ فیر جدوں پاکستان کچھ کردا ہے تاں فیر کہندا ہے کہ جی ہم نے آپریشن سندور شروع کرنا ہے۔ اسی وی تیار بیٹھے ہاں ویسے۔ بہرحال، پاک بھارت آبی تنازعہ اک عام مسئلہ نہیں رہیا، ایہہ ساڈی بقا دا اک بہت وڈا چیلنج بن چکیا ہے۔ بھارت دی ہٹ دھرمی آسمان تک جاندی پئی ہے۔ دلی دے حکمران پتہ نہیں ایہہ کردے کی بیٹھے نیں، ایہناں وچ عقل دماغ نام دی کوئی چیز ہی نہیں ہیگی۔ اور پاکستان دا پانی بند کرن دی مسلسل دھمکی دیندا ہے کہ پانی روکنا ایہہ کوئی نیانیاں دا کھیڈ ہے، کوئی بچیاں دا کھیڈ ہے؟ کی عالمی قوانین دی کوئی حیثیت نہیں ہیگی؟ کی دریاواں دا رخ تسی جدوں چاہو گے، بٹن دباؤ گے تے تہاڈے ول نوں منہ کر لین گے؟ تہاڈی اینی کوئی اجارہ داری چلدی پئی ہے؟ کی بین الاقوامی قوانین صرف ایہہ کوئی اک دو ملکاں واسطے بنے نیں؟ کی دلی خود نوں عالمی قانون توں اتے سمجھدا ہے؟ سمجھدا ہے ویسے۔ اوہ کوئی نہیں ہے، ایہنوں تھلے جیہڑا نا لاؤنا آہندا ہے پاکستان نوں۔ ہن پاکستان نے دو ٹوک فیصلہ کر لیا۔ ایہہ بہت ساریاں جیہڑیاں خبراں گردش کردیاں پئیاں نیں نا، خاص کر کے ایہہ کن دیاں کھڑکیاں کھول کے سن لو کہ پاکستان دا کی فیصلہ ہے۔ پاکستان پانی دے مسئلے دے اتے کوئی وی سمجھوتہ نہیں کرے گا۔ بقا دے اتے کسے وی قسم دا کوئی وی ماڑا جنا وی کمپرومائز نہیں کرے گا۔ اسلام آباد نے عالمی قوتاں نوں صاف صاف دس دتا ہے کہ فیر جے اسی کچھ کیتا تاں فیر سانوں نہ کچھ آکھیو کہ پاکستان، یہ تم کیا کر رہے ہو۔ اگر بھارت نے ماڑی جنی وی کوئی وی لوتی لاؤن دی کوشش کیتی یا ماڑی جیہی شرارت کرن دی کوشش کیتی تاں پاکستان پہلے طرح چپ نہیں بہوے گا۔ It the جواب پتھر نال دیوے گا۔ اور دشمن جیہڑا ہے نا، اوہ یاد رکھے کہ بھئی اسی کوئی ستے نہیں پئے تہاڈی طرح ستو پی کے۔ ساڈیاں نظراں ہر سازش دے اتے نیں۔ اوہ تاں سانوں پتہ ہے کہ پاکستان جیہڑا نا اوہ چاروں پاسوں مسائلاں نال جیہڑا نا اوہ گھریا پیا، لیکن کوئی گل نہیں، ایہہ وی اوہناں تے پیندے نیں جیہڑے ایہہ چیزاں جھلدے نیں، ایہہ مسائل، ایہہ پرابلمز جیہڑے جھلدے نیں نا، ایہہ پھٹ جو سہہ سکدا ہے نا، ایہہ پھٹ اوہناں نوں ہی وجدے آ۔ اسی آپدے حقوق دا دفاع کرنا چنگی طرح جاندے ہاں۔ ایہہ جیہڑا کہ مودی ہے، ایہہ ساڈی غیرت نوں اسے طرح للکاردا رہے گا۔ یقین کرو، میرا ہور وی بتھیریاں خبراں ہیگیاں جنہاں تے گل بات آپاں کردے، لیکن اس ٹاپک نے مینوں اینا مجبور کیتا ہے کہ ایہہ چیز دے اتے روشنی پانا بڑا ضروری ہے کہ بھئی آئے روز یار اک ہی دھمکی، آکھو جی پانی بند کر دیواں گے، کدی صبح نوں پانی بند کر دیواں گے، شام نوں پانی بند کر دیواں گے، ایہدی آپدی مرضی ہے۔ ٹھیک ہے، دلی دے ایواناں دے وچ بیٹھے جیہڑے لوک نیں، اوہناں نوں معرکۂ حق دی جنگ جیہڑی بھل گئی ہے؟ کی بھارت بھل گیا ہے؟ بہرحال، سندھ طاس معاہدہ اک تاریخی حقیقت ہے۔ پہلے ایہہ سن لو، اس توں بعد ایہہ جیہڑے دو چار لفظ تسی کسے کولوں سکھ کے بولنے ہوندے آ نا، فیر بول دیا کرو، پہلے سکھ لو کہ بھئی کی بولنا ہے۔ آخر اگر کہندے نا کہ بھئی اگر مقابلہ کرنا ہے تے دشمن وی اگوں تگڑا ہونا چاہیدا ہے، ٹھیک ہے نا؟ اوہ وی کوئی جان والا ہووے تاں اوہدے نال لڑن دا مزہ وی آوے۔ بئی پہلے نوں مارے ہوئے نوں کی مارنا، ایہہ تاں اوہ والا حساب ہے ایہدا۔ ایہنوں تاں پہلے ہی بڑیاں پئیاں ہوئیاں نیں، سٹاں وجیاں پاکستان دے کولوں۔ بہرحال، ایہہ تاریخی حقیقت ہے۔ ایہہ دو ملکاں دے درمیان اک بہت وڈا بین الاقوامی عہد نامہ ہے۔ ایہہ سن لو، اس معاہدے نوں کوئی وی ملک کلا ختم نہیں کر سکدا۔ نہ ایہنوں پاکستان کلا ختم کر سکدا ہے، نہ ہی ایہنوں بھارت کلا ختم کر سکدا ہے۔ عالمی ادارے اور عالمی عدالتاں وی ایہہ گل صاف صاف واضح کر چکیاں، یکتا طور تے معاہدہ جیہڑا نا اوہ کسے وی صورت معطل کرنا ایہہ مذاق اڑاؤن دے مترادف ہے۔ لیکن بھارت اس معاہدے توں انحراف کرن دی کوشش کردا ہے، مندا سندا ہی نہیں ہیگا۔ اوہ کہندا بئی میرے کن تھلے اک لاؤ تاکہ مینوں عقل آوے، میریاں کناں دیاں کھڑکیاں کھلن۔ اوہ بین الاقوامی قوانین نوں آپدے گھر دی کوئی ملازمہ سمجھدا ہے کہ بین الاقوامی تاں میرے گھر میں رکھی ہوئی ہے آپدے واسطے، جدوں میرا دل چاہے گا میں جو مرضی کر لاں گا۔ ہیں؟ ایہنوں لگدا ہے کہ جو ایہدا دل کرے گا کر لے گا۔ ایہہ ایہدی بہت وڈی بھل ہے، ایہدی بڑی وڈی خام خیالی ہے۔ ایہہ اوہی گل ہو گئی جیہڑا ایہنے سمجھیا سی کہ آرام سکون نال پاکستان دے اتے اٹیک کر دے گا رات دے نھیرے دے وچ اور پاکستان اگوں کسکے گا وی نہیں، تاں ایہدی ایہہ بھل بہت وڈی بھل ثابت ہوئی۔ گزشتہ سال مئی دے وچ بھارت نوں عالمی محاذ دے اتے عبرتناک شکست ہوئی ہے۔ سفارتی میدان دے وچ مودی سرکار نوں منہ دی کھانی پئی ہے اور اس شکست نے نریندر مودی دے جنے وی آستان سی نا، سارے خطا کر دتے۔ اوہ اک انتہائی گہری اک نفسیاتی بیماری جیہڑی ہے نا، اوہدا شکار ہو گیا ہے۔ اوہنوں سمجھ نہیں آندا پیا یار کہ میں کردا کی پیا۔ ایہہ جیہڑا معرکہ حق دے وچ جیہڑی شکست کھادی ہے نا، اس توں بعد ایہہ صورتحال ہے۔ ایہہ جیہڑا بیان آئے روز داغ دیندے آ نا، ایہناں نوں خود نہیں پتا چلدا کہ بئی ایہہ گل کرن والی ہے یا نہیں کرن والی۔ ایہہ آپدی ناکامی چھپاؤن واسطے نویں نویں بہانے لبھدے پھردے رہندے آ۔ آکھے، سنو ذرا، کدی جی پاکستان نوں غیر مستحکم کرنا ہے افغانستان دی سرزمین استعمال کردے ہوئے، اور کردے وی نیں، تاں کدی پانی جیہڑا نا اوہ روکن واسطے ایداں دیاں گلاں باتاں کردے آ۔ ایہہ دنیا نوں دیکھنا چاہیدا کہ بئی ایہہ کھلی دہشت گردی ہے، ایہہ آبی دہشت گردی ہے، ایہہ آبی جارحیت دا اک نواں کھیڈ جیہڑا نا اوہ بنایا جا رہیا ہے۔ بھارت کئی سالاں توں سازش کردا ہے۔ کدی اوہ چوری چھپے جیہڑا نا اوہ ڈیم بناؤندا ہے۔ خیر، پیسے تاں ایہدے کولے ہے کوئی نہیں، ایہنے، ایہدی عوام کولے روٹی کھان نوں ہے نہیں تے ڈیم بنانے ایہنے۔ کدی دریاواں دا جیہڑا رخ ہے اوہ موڑن دی دھمکی دے دیندا ہے۔ لیکن ہن پانی سر توں اتے لنگھ گیا۔ بہت ہو گئیاں دھمکیاں۔ ایہہ دھمکیاں اسیں بار بار برداشت نہیں کر سکدے۔ پہلے اپنے گریبان چ جیہڑا نا اوہ جھانکنا کرو، بئی اوہدے دیکھو بئی گریبان دے اندر کی ہے، فیر کسے ہور دے اتے انگل چکیا کرو۔ گزشتہ دناں دے وچ اسلام آباد دے وچ اک اہم پریس کانفرنس ہوئی ہے۔ وفاقی وزیر مصدق ملک جیہڑے نیں اور وزیر اطلاعات عطا تارڑ جیہڑے نیں، اوہناں نے میڈیا دے سامنے گل بات کیتی ہے اور اوہناں نے گل بات نہیں کیتی، صرف وارننگ دتی ہے۔ اوہ وی کوئی ڈھکے چھپے لفظاں چ نہیں، کھلی کھلی وارننگ۔ لہجہ بڑا سخت سی، الفاظ دو ٹوک، واضح کر دتا ہے۔ اگر پاکستان دے پانی دے ول ہتھ وی پایا، اوہ ہتھ مروڑنا نہیں ہے، کٹنا ہے۔ ایہہ گل کیتی ہے صاف صاف۔ اور ایہہ دھمکی نہیں ہیگی، اسیں کر وی سکدے ہاں۔ اور ایہہ صرف کوئی جذباتی جملہ نہیں ہیگا، ایہہ 24 کروڑ جیہڑی عوام ہے نا، اوہدے دل دی آواز ہے۔ شکر کرو کہ پاکستان دی عوام دے نال تہاڈا متھا نہیں پیا، نہیں تاں ایہہ تاں صرف عطا تارڑ صاحب ہتھ توڑن دی گل کردے پئے آ نا، پاکستان دی عوام تہاڈا پورا کجھ ہی توڑ دے گی۔ آکھے پانی بند کرنا ہے۔ ایہہ پاکستان دا اصولی موقف ہے۔ مودی سرکار کن کھول کے سن لوے۔ ایہہ جیہڑا جھوٹ ویچدا پھردا نا، جیہڑی پھکی ویچدا پھردا ہے، ایہہ ہن زیادہ دن وکنی نہیں ہیگی۔ اسیں کسے وی صورت پچھے نہیں ہٹاں گے۔ نہ اسیں ڈردے ہاں کسے دھمکی توں، نہ اسیں پہلے ڈردے سی، نہ اسیں ہن ڈردے ہاں۔ تے ایہہ تسیں سننا کن کھول کے، پانی ساڈی شہ رگ ہے اور شہ رگ دے اتے وار کرن دا انجام کی ہوئے گا، ایہہ بھارت چنگی طرح جاندا ہے۔ اگر ایہنے کوئی وی غلطی کیتی تاں ایہدا جواب ایسا ملے گا کہ ایہدیاں نسلاں یاد رکھن گیاں۔ بھارتی وزرا زہر اگلدے پئے نیں اور کہندے آ کہ اوہ 2 سال تک پاکستان واسطے جیہڑا نا اوہ پانی بند کر دین گے اور پاکستان جیہڑا نا اوہ اک بوند نوں ترسے گا۔ مودی سرکار ہن اخلاقی طور دے اتے بالکل ہی دیوالیہ ہو چکی ہے۔ اوہ آپدے عوام دے سامنے ذلیل ہوندی پئی ہے اور صرف اور صرف ایہناں سارے مسائل توں توجہ ہٹاؤن واسطے پاکستان دا نام بار بار لیندی ہے، پاکستان نوں نشانہ بناؤندی ہے۔ ماہرین ایہہ کوٹ کردے پئے نیں کہ پانی روکنا ایہہ بھارت دی خواہش تاں ہو سکدی ہے۔ ایہہ دلی طور تے بندہ کہہ تاں سکدا کہ میرا بڑا دل کردا کہ میں فلانے بندے نوں ایں کر دیواں، ٹھیک ہے، لیکن عملی طور تے کر نہیں سکدے اور نہ ایہہ کر سکدے اور نہ ہی ایداں کرنا ممکن ہے۔ اج دی جیہڑا آبی ڈھانچہ ہے نا، اوہ ایداں دا ہے کہ بھارت یکدم جیہڑا نا اوہ پاکستان دا پانی ویسے وی نہیں روک سکدا۔ لیکن تسیں جا کے چیک کرو بھارتی چینلز دے اتے، ایہہ آپدی عوام نوں باقاعدہ ایہہ دسدے پئے اے بھئی جداں کہ آہ میرے کول پانی دی بوتل پئی ہے، میرے کول پانی نہیں ہیگا۔ یعنی پاکستان دی عوام جیہڑی نا اوہ قطرے قطرے نوں ترسدی پئی ہے۔ جا کے دیکھ لو، سوئچ کر کے دیکھ لو چینلز، ایہی چلدا پیا کہ پاکستان کے پاس پانی نہیں ہے، اسیں تاں پیاسے بیٹھے ہاں۔ اگر ایہہ نویں ڈیم بناؤندا ہے یا نویاں نہراں وی کھوددا ہے، تاں اس کم دے وچ وی بہت ٹائم لگنا ہے تہانوں۔ بھئی ایہہ کوئی جادو دی چھڑی نہیں ہیگی بھئی انج کیتا تے نہراں بن گئیاں تے ڈیم بن گئے۔ ایہہ معاملہ اینا سادہ نہیں ہوندا۔ ایہدے پچھے بین الاقوامی قوانین وی کھڑوتے ہوندے آ، ایہدے پچھے سفارتی تعلقات وی ہوندے آ۔ لیکن نہیں، ایہنے آپدی سیاست نوں پوچا لازمی مارنا ہے، اوہ وی گندا پوچا ماری جا رہیا ہے۔ ایہہ ڈرامے بازی لازمی کرنی ہے۔ اصل چ مسئلہ ہے نا، ایہدی کوئی سندا نہیں پیا نا، ایہدی کوئی عزت نہیں کردا پیا۔ میریاں گلاں ویسے ایہناں نوں مرچاں بڑیاں لگدیاں نیں، بڑا دل کردا ایہناں دا کہ کسے طریقے نال ایہہ چپ کر جاوے۔ لیکن جدوں تک تسیں پاکستان دے خلاف بولدے رہو گے تے ایتھوں پاکستان دا دفاع واسطے میں بولدی رہواں گی۔ ایہہ ساڈیاں اکھاں دے وچ جیہڑا تسیں انگلاں پان دی کوشش کردے آ نا، ایہہ تہاڈی بھل ہے۔ الیکشن جتن واسطے پاکستان دشمنی، اوہی پرانا چورن۔ بھارتی حکمران یاد رکھن کہ اک نہ اک دن جیہڑا سچ ہے نا، اوہ سامنے آ جائے گا۔ اور آن والے سالاں دے وچ ایہہ ایشو اک بہت وڈا اک سٹریٹجک چیلنج بنے گا۔ پاکستان اس خطرے توں بالکل ہی جیہڑا نا اوہ بے خبر نہیں ہیگا۔ اسیں کوئی ستے نہیں ہیگے، ٹھیک ہے؟ ساڈی تیاری پہلے توں شروع ہے۔ مودی دیاں دھمکیاں صرف اور صرف ایویں اک ڈراؤن واسطے بنیاں نیں کہ کدھر بھبکیاں جیہیاں بناؤندا ہے اور پاکستان دے اتے سیاسی طور دے اتے اور سفارتی طور دے اتے اک دباؤ برقرار رکھنا چاہندا ہے۔ اوہ چاہندا ہے کہ پاکستان دفاعی پوزیشن دے وچ رہوے، لیکن اوہ آپدے مقاصد دے وچ، ایہہ یاد رکھنا، کدی وی رتی جنا وی کامیاب نہیں ہو سکدا۔ بھارت نوں وی سمجھنا ہوئے گا کہ دباؤ دی سیاست ہمیشہ کامیاب نہیں ہوندی۔ تسیں انالیسس کر کے دیکھ لو، ایہہ جدوں دا مودی مسلط ہویا ہے نا بھارت دے اتے، بھارت دا بیڑا تاں غرق کی، بھٹھا ہی بہہ گیا ہے۔ ٹھیک ہے، ایہہ دھمکیاں نال جیہڑا نا اوہ اعتماد پیدا نہیں ہوندا۔ ضد دے نال کدی وی مسائل حل نہیں ہوندے، کیونکہ اج دا پاکستان ماضی دا پاکستان بالکل وی نہیں ہیگا۔ اسیں ہر محاذ دے اتے ہر لحاظ نال جواب دینا جاندے ہاں، چنگے طریقے نال وی تے بھیڑے توں بھیڑے طریقے نال وی۔ ساڈی دفاعی صلاحیت، اوہ تاں پتہ ہی ہے نا فیر کہ کنی مضبوط ہے۔ ساڈا عزم جیہڑا ہے نا، اوہ ساڈے جواناں طرح جوان ہے۔ اج دنیا پاکستان دی گل سندی وی ہے اور مندی وی ہے۔ دلی دی تنہائی ایہدا مقدر بن چکی ہے۔ اج عالمی اور علاقائی صورتحال تیزی نال بدلدی پئی ہے اور خاص کر کے دنیا دے نقشے دے اتے پاکستان جیہڑا نا اوہ بہت ابھر کے سامنے آندا پیا۔ پاکستان دی سفارتی پوزیشن بھارت دے مقابلے دے وچ بہت بہتر ہے۔ امریکہ اور ایران دے درمیان جنگ بندی دا جیہڑا عمل ہووے یا خطے دے وچ مذاکرات نوں یقینی بنانا ہووے، تے تہاڈے سامنے ہی ہے کہ پاکستان دا کردار گج وج کے بولدا ہے۔ دنیا اج پاکستان دی جیہڑی سٹریٹجک اہمیت ہے، اوہنوں تسلیم کردی ہے۔ دنیا ساڈی گل سندی ہے، سانوں دیکھدی ہے۔ دوجے پاسے بھارت ہے۔ دیکھو، جذباتی ہونا پیندا ہے، فیر اگوں تسیں ایہدا جواب، اس طرح دی کہانیاں بناؤ گے، گھڑو گے، تاں فیر جواب تاں سخت ملے گا۔ عالمی سطح دے اتے بھارت تنہائی دا شکار ہو گیا اور ایہدیاں ایہہ انتہا پسندانہ پالیسیاں نے ایہنوں بالکل ہی ذلیل و رسوا کر دتا ہے۔ جیہڑی ایہدی دباؤ دی جیہڑی پالیسی ہے، جیہڑی ایہدی اکھنڈ بھارت دی پالیسی ہے، ایہدے کم نہیں آ سکی۔ ایہنے بڑا زور لایا، ٹھیک ہے، ناکامی ایہدا مقدر بن گئی ہے، بلکہ ناکامی ایہدے متھے تے لکھی جا چکی ہے۔ مودی دے متھے دے اتے اگر تسیں غور کرو گے نا، تے صاف صاف لکھیا ہویا ہے، "ناکامی پاکستان دے ہتھوں۔" ایہہ پورا جملہ لکھیا ہویا ہے مودی دے متھے دے اتے، غور نال پڑھیو۔ پاکستان دا جیہڑا نا اوہ مؤثر پاکستان دی سفارتکاری اور پانی دے وسائل دا بہتر انتظام اور داخلی استحکام ہی اس چیلنج دا اصل اور کرارا جواب ہے۔ اسیں آپدی طاقت نوں پہچاندے وی ہاں اور آپدے دشمن دیاں چالاں نوں وی چنگی طرح جاندے ہاں۔ اور ہر چیز دا مقابلہ کرنا وی جاندے آں۔ بہرحال، وفاقی وزیر جیہڑے مصدق ملک نیں، اوہناں نے وی صاف صاف آکھیا کہ ساڈی معیشت، ساڈا روزگار اور ساڈی غذائی تحفظ جیہڑی ہے، اوہ مکمل طور دے اتے زراعت تے منحصر ہے اور زراعت دا پورا انحصار ساڈے دریاواں دے پانی دے اتے ہے۔ سو لہٰذا اس قسم دے سودے بازی توں باز رہو۔ اسی بین الاقوامی سطح دے اتے وی آپدا موقف بھرپور انداز نال اجاگر کردے پئے آں، اگے وی کراں گے۔ سو لہٰذا اس طرح دیاں دھمکیاں ایہہ بند کر دیو۔ گلاں میرے کول بتھیریاں ہیگیاں نیں، لیکن میں بریک لینی ہے۔ بریک توں بعد گل بات جاری ہے۔ Welcome back ناظرین، اور کی کریے، اج خبراں چنگیاں نہیں ہیگیاں ویسے۔ اج دا جیہڑا ٹاپک ہے نا، جیہڑا اس حصے دے وچ آیا ہے، اوہ سن لو، بس پریشان نہیں ہونا۔ سندے جاؤ تے بس مسکراندے جاؤ، ٹینشن نہیں لینی۔ پاکستان دے وچ جدوں وی کوئی نواں قانون آندا ہے تاں عوام دا پہلا سوال ایہہ ہوندا ہے کہ کی ایہہ قانون واقعی ساڈے واسطے؟ کی ایہہ قانون واقعی عوام واسطے ہے؟ آئین تاں کہندا ہے کہ جی اسی عوام دا تحفظ کردے آں یا عوام دا تحفظ ہوئے گا۔ آئین تاں ایہہ کہندا ہے نا، آئین کہندا ہے جناب جائیداد دا تحفظ ہوئے گا۔ آئین تاں ایہہ وی آکھی جاندا ہے کہ بھئی تیری جان تے مال دا وی تحفظ ہوئے گا۔ آئین تاں بڑا بڑا کچھ آکھی جاندا ہے، آئین تاں ساڈا بڑا سکا ہے۔ لیکن وطن عزیز دا المیہ تسی ایہہ دیکھو کہ ایتھے آئین کتاب دے وچ کچھ ہور لکھیا ہے تے جدوں عملی میدان چ جانے آں تے آئین دی شکل ہی کچھ ہور ہو جاندی ہے۔ جیہڑی آئین نوں عوام دے نال اینی محبت ہوندی ہے، اس آئین دی اینی محبت نفرت دے وچ کداں بدل جاندی ہے، پتہ ہی نہیں چلدی۔ آئین آپدیاں اکھاں جیہڑیاں نا اوہ متھے رکھ لیندا ہے۔ حالیہ دناں دے وچ دو ایداں دے بل سامنے آئے نیں، متنازعہ بل سامنے آئے، جنہاں نے سوشل میڈیا دے اتے اک تھرتھلی پا دتی ہے، زلزلہ پا دتا ہے جناب 8.8 دا۔ وفاق دا ٹیلی کام بل ہووے یا پنجاب دا کوئی نواں قانون ہووے، دوناں نے عوام دیاں نینداں اڑا دتیاں نیں۔ اک عوام نوں ویسے گرمی دے کر کے نیند نہیں آندی پئی، اتوں ایہناں بلاں نے نیند اڑا کے رکھی ہوئی ہے۔ اوہ ماڑا جیہا ٹیک لا کے سون دی کوشش کردا ہے تے حکومت کہندی، "اٹھ، آہ بل پڑھ لا پہلے، فیر سوں جاویں۔" اوہ کہندا، "ہن کتھوں نیند آنی ہے؟" ایہہ کی اسی آزاد ملک چ رہندے پئے آں؟ مینوں تاں ایہہ ڈاؤٹ ہون لگ پیا۔ یا فیر اسی نوآبادیاتی دور دے وچ واپس جاندے پئے آں؟ پنجاب حکومت نے آزادی دے 78 سال توں بعد ایداں دا قانون تیار کیتا ہے، جنھے برطانوی راج دے افسر وی جیہڑے نا، اوہ اگر پڑھن گے یا دیکھن گے تاں اوہ شرمندگی محسوس کرن گے۔ بل دا نام کی ہے؟ پہلے بل دا نام سن لو پہلے۔ پہلے بل دا نام ہی ایڈا وڈا ہے، Punjab Control of Habitual Offenders and Anti-Social Behaviour Bill۔ لگی سمجھ؟ 2026 وی لا لو نال۔ ایہہ جنا وڈا نام ہے نا، ایہدے اثرات وی اونے ہی گہرے نیں۔ اس قانون دے تحت عدالت دی ضرورت نہیں ہیگی، محض اک انٹیلیجنس جیہڑی کمیٹی ہے، اوہدی رائے کافی ہوئے گی۔ اک رپورٹ بنے گی اور تہاڈے بینک اکاؤنٹس منجمد ہو جان گے، برفاں جم جان گیاں اوہدے وچ، تہاڈی جائیداد ضبط۔ سوشل میڈیا توں تہاڈا نام و نشان مٹایا جا سکدا ہے، موبائل فون قبضے چ لیا جا سکدا ہے۔ تسی 24 گھنٹے الیکٹرانک نگرانی دے وچ رہو گے۔ ایہہ بل متعلقہ کمیٹی توں پاس وی ہو گیا۔ ہن صرف پنجاب اسمبلی دی منظوری دا منتظر ہے کہ جناب، ایہہ بل نوں ذرا گھگی شگی تاں مارو، ذرا سائن شائن تاں کرو ایہدے اتے۔ ایہہ جیہڑا کہاڑا ہے نا، ایہہ مسلم لیگ نون دے رکن خالد محمود رانجھا نے تیار کیتا ہے۔ ایہہ رانجھا صاحب نے ایہہ بانسری وجائی ہے بل والی، ٹھیک ہے، جو کہ آپ وی سابق جج رہ چکے نیں۔ اس بل دا سب توں زیادہ خطرناک پہلو پتہ کی ہے؟ اوہ ہے سزا جرم ثابت ہون توں بعد نہیں ملے گی۔ صرف اک مقدمہ درج ہون دے اتے تہانوں سزا مل جائے گی۔ پولیس دی اک عام جیہی، سرسری جیہی جیہڑی رپورٹ ہے، اوہ تہاڈی پوری زندگی تباہ برباد کر دے گی۔ اور اگر کسے دے اتے صرف شک ہووے یا اوہ اک توں زیادہ واری گرفتار ہویا ہووے، تاں اوہ عادی مجرم بن جائے گا، چاہے بعد دے وچ عدالت اوہنوں بے گناہ کیوں نہ قرار دے دیوے، بری کیوں نہ کر دیوے۔ اگلا وار اس توں وڈا۔ میں معذرت چاہنی ہاں، میں کی کر سکدی ہاں، خبر ہی ایداں دی ہیگی ہن۔ کوئی نہیں، سکون نال سنو، سنو اگے کی ہے۔ اچھا جناب والا، اس توں وڈا وار کی ہے؟ ضلعی انٹیلیجنس کمیٹیاں جدوں چاہون گیاں، ٹھیک ہے نا، جس عمل نوں چاہن گیاں، ٹھیک ہے، اوہ اینٹی سوشل جیہڑا بیہیویئر ہے، یعنی غیر سماجی رویہ، اوہنوں قرار دے دین گیاں، جدوں دل کرے گا اوہناں دا۔ اس واسطے دوبارہ اسمبلی جان دی زحمت وی نہیں کیتی جائے گی۔ یعنی قانون ہن کمیٹیاں دی جیب دے وچ ہوئے گا اور بل دے وچ 23 مختلف اقسام دے رویے وی شامل کیتے گئے نیں۔ منشیات دی اسمگلنگ ورگے سنگین جرائم توں اک طرف ہیگے نیں ایہہ سارے۔ عوامی جگہ دے اتے گالی دینا اوہ اک جگہ تے ہے۔ ہن پنجابی ویسے ایہہ تسی دھیان کر لینا ویسے، کیونکہ پنجابی جیہڑے نیں گل گل دے اتے گال کڈھ دیندے آ، ویسے اوہ دھیان کرنا ہے۔ کسے نوں پریشان کرنا وی ایہدے وچ شامل ہے۔ خیر، ایہہ تاں چنگیاں چیزاں نیں۔ سوشل میڈیا دے اتے غلط معلومات پھیلاؤنا اور جانوراں دے اتے ظلم وی اس فہرست دے وچ شامل ہے۔ بھئی، آہ تاں کم چنگے نیں۔ جیہڑی چیز چنگی ہے، اوہنوں چنگا کہنا چاہیدا ہے۔ جیہڑی چیز چنگی نہیں ہے، اوہنوں تاں فیر ماڑا کہنا چاہیدا ہے نا۔ ہن سوال خیر ایتھے ایہہ وی ہے کہ پریشان کرن اور عام گل بات دے وچ ایہہ فرق جیہڑا ہے نا، ایہہ ویسے کرے گا کون؟ نامناسب زبان دا فیصلہ ایہہ کون کرے گا؟ کیونکہ ہو سکدا ہے کہ اگلے نے نہ استعمال کیتی ہووے نامناسب زبان، اگلا سمجھ لوے۔ ایہہ فرق کون کرے گا؟ اور غلط معلومات دی تعریف جیہڑی ہے، ایہہ کون طے کرے گا؟ کداں تسی کنٹرول کرو گے سوشل میڈیا نوں؟ درجناں، لکھاں، مطلب کئی کروڑاں دے حساب نال خبراں تسی دیکھو تاں جیہڑے سوشل میڈیا پلیٹ فارمز دے، اوہناں تے چلدیاں پئیاں ہوندیاں نیں۔ کروڑاں لوک ایہہ خبراں پھیلاندے آ۔ بہرحال، ایہہ سارا کجھ انٹیلیجنس جیہڑی کمیٹی ہے، ایہہ اوہدے اتے چھڈ دتا بھئی توں جواب دے۔ قانون نوں جان بجھ کے جیہڑا نا اوہ اینا کھلا رکھیا گیا ہے کہ جدوں چاہو اور جیویں چاہو اوویں تسی جیہڑا نا اوہ لاگو کر دیو۔ پنجابی دی مثال ہیگی نا اک، پنجاب دے وچ خیر ایہہ چیز چلدی پئی ہے۔ مثال ہے، جیہدی لاٹھی نا اوہدی بھینس۔ ایہہ قانون تقریباً تقریباً اسے مائنڈ سیٹ دا ہے۔ جیہدے کول پاور اتھارٹی ہے، اوہدی اجارہ داری چلدی ہے، اوہدا حکم چلدا ہے۔ عادی مجرم قرار پاؤن توں بعد کی سزا ملے گی؟ اگر تسی عادی مجرم قرار ہو جاندے آ تاں کی سزا ملے گی؟ ایہنوں کم از کم 3 ماہ تک جیہڑا نا اوہ الیکٹرانک جیہڑی مانیٹرنگ ڈیوائس ہے نا، اوہ پہننی پوے گی۔ یعنی ایہہ چیزاں ویسے نا باہر دے جیہڑے ممالک نیں نا، اوہناں دے وچ جیہڑے جرائم پیشہ لوک ہوندے نیں نا، اوہناں نوں جدوں ضمانت چھڈ چھڈ دیندے آ تے پیر دے وچ نا اوہ کڑی جیہی پا دیندے آ، اوہ مانیٹرنگ ڈیوائس ہوندی ہے۔ اوہ دینیاں کتھوں نیں، لینیاں کتھوں نیں ایہہ مانیٹرنگ ڈیوائساں؟ آٹے دی بوری تاں تہاڈے کولوں لئی نہیں جاندی۔ مچلکے جمع کرانے پین گے، پولیس سٹیشن دے وچ حاضری لانی پئے گی۔ تذلیل دی سزا صرف ایتھے ختم نہیں ہوندی۔ انتظامیہ اس شخص دی تصویر، فنگر پرنٹس، ہتھ دی لکھائی، بائیو میٹرک اور ڈی این اے تک محفوظ کرے گی۔ بہرحال، نام وی اک مخصوص رجسٹری وچ پایا جائے گا اور صرف اینا ہی نہیں، نام جیہڑا ہے نا، اوہ پی این I L جیہڑی لسٹ ہے، اوہدے وچ وی شامل کر کے پاسپورٹ تے شناختی کارڈ، اوہ وی بلاک، موبائل، لیپ ٹاپ اور سارا ڈیٹا ضبط ہوئے گا۔ کاروبار، جائیداد دے اتے تالے لگ جان گے۔ کی کریے؟ ایہہ کی انصاف ہے یا ایہہ کھلی غنڈہ گردی؟ ایہہ بل نا، میں اوہی گل ہے جیہڑی تہانوں میں آغاز تے کیتی ہے کہ ایہہ برطانوی دور دی جیہڑی ہے نا، اوہناں دے جیہڑے سیاہ ترین جیہڑے قوانین ہوندے سی، اوہناں دی یاد دلاندا ہے۔ تقریباً سن 1871 دے وچ انگریزاں نے کرمنل جیہڑے ٹرائبز ایکٹ ہے، کرمنل ٹرائبز ایکٹ لایا سی اور پوریاں جیہڑیاں برادریاں نیں نا، اوہناں نوں پیدائشی مجرم کہہ دتا سی۔ یعنی اک قبیلہ، اک ٹرائب ہے، اوہنوں ہی مکمل طور دے اتے پیدائشی مجرم قرار دے دیندے سی۔ اوہدی نقل و حرکت روک دیندی سی اور عدالت نوں بائی پاس کر کے انتظامیہ سزاواں سنا دیندی سی۔ فیر جناب سن 1918 دے وچ ایہی قانون جیہڑا اوہ عام شہریاں دے اتے وی لاگو کر دتا گیا۔ اور ایس ویلے لندن دے وچ بیٹھے سیکرٹری آف اسٹیٹ نے وی ایہہ چیز آکھی ہے کہ بغیر جرم ثابت ہون توں کسے نوں قید چ رکھنا مستقل قانون دا حصہ نہیں ہونا چاہیدا۔ مگر افسوس، انگریز تاں چلے گئے، لیکن سارا کجھ آپدا ایتھے ہی چھڈ گئے نیں۔ سن 1959 دے وچ ایوب خان نے وی West Pakistan Control of Goonda Ordinance جیہڑا نا اوہ کڈھیا سی۔ اج 2026 دے وچ جمہوری حکومت ایسے طرز دے اتے چلدی پئی ہے، ایسے آمرانہ راستے دے اتے چلدی پئی ہے۔ ہن تسی وفاق دی جیہڑی کارستانی اوہ وی ویکھ لو۔ وفاقی وزیر برائے I T نے ٹیلی کام کمپنیاں دے سامنے پورا ملک ہی ڈھیر کر دتا ہے۔ پارک، میدان، کھیڈ دے میدان اور ہاؤسنگ سوسائٹیاں، اوہ تاں دور دی گل ہے۔ عوام دے ذاتی گھر وی جیہڑے نیں نا، اوہ وی پیش کر دتے نیں بل دے مطابق۔ کمیٹی جتھے چاہوے گی، اوہ تہاڈے گھر دی چھت دے اتے یا سامنے ٹاور کھڑا کر دے گی، اوہناں دی مرضی۔ ایہہ جیہڑا پہلے تہاڈے کول پچھدے سی نا کہ بھئی ایتھے ٹاور لا لئیے، ہن نہیں پچھنا۔ اور کمپنی جیہڑا معاوضہ دیندی ہے نا، اوہ چپ چاپ تہانوں قبول کرنا پینا ہے۔ اوہناں دی مرضی، اوہ بھاویں تہانوں 250 دین یا 300 دین، اوہ لینا پئے گا۔ اور اگر تسیں انکار کیتا، ایہہ 250-300 نہ لیا، تاں فیر 5 کروڑ روپیہ دینا پئے گا۔ اگے سن لو، اوہ کار دے مالک اے تسیں ویسے، لیکن اگر تسیں اوہدے اتے، جیہڑی تہاڈی پراپرٹی اے اوہدے اتے تسیں ایہہ کھمبا نہ لان دتا، تاں تہانوں 5 کروڑ جرمانہ ہونا اے۔ ایہہ بل، ایہہ میں یا تسیں منظور نہیں کیتا، ایہہ ساڈی کابینہ نے منظور کر لیا۔ ایہہ اسمبلی توں پاس ہویا اور جدوں فیر پہنچیا ایہہ سینیٹ دے وچ، تاں سینیٹر جیہڑی پلوشہ خان نیں، اوہناں نے آکھیا کہ بھئی یہ دال میں کچھ کالا ہے بھئی، یہ چل کیا رہا ہے یہاں پہ؟ ایہہ تاں بڑی واردات پائی گئی اے۔ پلوشہ جی نے ایہہ واردات پھڑ لئی اور اوہنے پایا فیر شور، اور اوہن شور مچاؤن دے اتے پراپرٹی دے اتے قبضے دی شک نوں ختم کرن دا جیہڑا لالی پاپ دتا جا رہیا اے۔ بہرحال، سوال ایہہ اے کہ ساڈی کابینہ ایہہ کی ستی پئی سی؟ ویسے کی پتہ، گرمی بڑی ہوئی پئی اے، کابینہ ستو پی کے تے آرام فرما رہی ہووے، ٹھیک اے نا؟ اور ویسے وی کابینہ دے وچ اوہ ایڈا وڈا سا ہال ہوندا اے، ہر پاسے تاں اے سی دیاں شاں شاں کردیاں ہواواں جدوں منہ تے پیندیاں اے، تے آرام سکون نال، تہانوں پتہ اے گرمی دے وچ ویسے وی جدوں ٹھنڈی ٹھنڈی ہوا پوے منہ دے اتے تاں نیند جیہی آ جاندی اے۔ ہو سکدا اے، ورنہ اینے تاں نہیں ہیگے ویسے کہ دماغی طور توں کہ اوہ ایہہ بل ایداں ای منظور کر دین۔ نیند آ گئی ہوئے گی ساریاں نوں، تاں منظور ہو گیا۔ کرن والی گل کرو ویسے یار کوئی، کی پارلیمنٹ دے وچ کوئی وی پڑھا لکھا نہیں بیٹھا کہ سارے اوہ محترمہ جیہڑی ٹوں ٹوں، ان کی ٹوں ٹوں ہی نہیں ختم ہوتی سر، ایہہ اوہی چلدا پیا ویسے۔ ایہہ کوئی بل نیں، کوئی گل اے؟ عوام آپدی جائیداد جیہڑی اے اوہ مفت دے وچ کمپنیاں نوں کاہدے واسطے دیوے؟ ایہہ دونوں بل جیہڑے نیں اوہ شخصی آزادی دے اتے براہ راست حملہ نیں۔ ایہہ قوانین شہریاں نوں غلام جیہڑا نا اوہ بناؤن دی سازش اے۔ اک پاسے وفاق تہاڈے گھر دی چھت کھوہن واسطے تلیا ہویا اے، دوجے پاسے پنجاب دے جیہڑے شہری نیں اوہناں دیاں زباناں بند کردے پئے اے کہ تسیں بولنا وی نہیں ہیگا۔ غصہ وی انسان کیویں کرے؟ ایہہ معاملہ صرف دو بلاں دا نہیں اے، ایہہ اعتماد دا معاملہ وی اے۔ اور عوام چاہندا اے کہ قانون بنے، ضرور بنے، قانون ضرور بننا چاہیدا اے۔ جرائم دے خلاف سخت قوانین بننے چاہیدے اے۔ منشیات فروشاں دے خلاف کارروائی ہونی چاہیدی اے۔ جرائم پیشہ عناصر نوں وی قانون دے کٹہرے دے وچ لیانا چاہیدا اے۔ لیکن عام آدمی ایہہ پچھدا پیا کہ اگر کل میرے خلاف کوئی جھوٹی درخواست آ گئی تاں میرا کی بننا اے؟ اگر کسے نے ذاتی دشمنی دے اتے میرا ناں دے دتا تاں کی بنے گا؟ اگر میں بعد دے وچ گناہگار ثابت نہ ہویا تاں میرے نقصان دا ازالہ کون کرے گا؟ ایہہ وی تاں دسو۔ ایہہ صرف عدالتاں دے نہیں، بلکہ ہر گھر دے سوال نیں اور اوہ پچھدے پئے نیں۔ ٹھیک اے، قانون عوام واسطے اے یا ایہہ قانون جیہڑا نا اوہ عوام دے وچ خوف پیدا کرن واسطے اے؟ ایہہ فیصلے طاقت نال ہون گے یا ایہہ فیصلے انصاف نال ہون گے؟ اختیار ودھے گا یا فیر شہریاں دا اعتماد ودھے گا؟ کیونکہ ریاستاں صرف اور صرف سخت قوانین توں نہیں چلدیاں ہیگیاں۔ ریاستاں اودوں چلدیاں نیں جدوں انصاف وی ہوندا اے اور انصاف دے وچ شفافیت ہوندی اے اور عوام دے اعتماد نال چلدا اے۔ اگر قانون عوام نوں تحفظ دین دی بجائے خوف پیدا کرن لگے تاں فیر سوال اٹھدے آ۔ نویں قانون تاں بنائے جاندے، لیکن جیہڑے قانون پہلے توں چلدے پئے، اوہناں تے عمل درآمد کون کردا پیا اے؟ کیہڑا بندہ کردا پیا اے؟ بندہ پہلے ای پھڑکا دیندے آ، عمل درآمد بعد چ ہوندا اے۔ بعد چ پتہ چلدا اے کہ ایہہ تاں بندہ ای بے گناہ سی۔ دسو فیر، اوہ قوانین کیہنے بنائے نیں؟ اوہدے تے پچھ گچھ نہیں ہیگی۔ اصل چ نا عوام جیہڑی اے نا، اوہنوں بھیڈ بکری سمجھیا ہویا اے بئی ایدھر نوں تسیں کک کک کرو گے، اوہ اک پاسے نوں لگ جائے گی اور تسیں جیہڑی سوٹی اے نا، اوہ ہتھ چ پھڑ کے جدھر مرضی اوہنوں موڑو گے تے اوہ مڑ جائے گی۔ اوہی حساب چلدا پیا پاکستان دا۔ ایہہ تاں دو بل آئے نیں، جے ایداں ای چپ رہے تاں اگے وی فیر بل آن گے، اوہ وی مننے پین گے۔ جتھے اینے من لئے، اوتھے آؤن والے وی من لو۔ بریک لیندے آں، بریک توں بعد گل بات جاری اے۔ Welcome back ناظرین، پروگرام دے اس حصے دے وچ جیہڑا اے نا اوہ آپاں جیہڑی ہمیشہ اک ٹاپک ڈسکس کردے آں مشرق وسطیٰ دا، اوہدے بارے چ گل کردے آں، کیونکہ مشرق وسطیٰ دے وچ جیہڑی نا اوہ مسلسل کوئی کشیدگی اور تناؤ برقرار اے، وڈیاں وڈیاں گلاں وی برقرار نیں اور وڈے وڈے جیہڑے دعوے نیں اوہ وی ہیگے نیں، لیکن اندروں سارا کجھ ای کھوکھلا اے۔ امریکہ اور ایران the tension جیہڑی اے اوہ اک واری فیر دنیا دے سامنے آئی پئی اے۔ دونوں ملکاں دے درمیان تکنیکی مذاکرات شروع ہون توں پہلے ای بریک لگ گئی اے۔ اور چنگی ٹکا کے بریک لگی اے۔ کاغذاں دے اتے سائن شائن وی ہو گئے، لیکن دلاں دی دوری ختم ای نئیں ہوندی پئی۔ دنیا ایہہ سوچدی پئی سی بئی شاید ہن جیہڑا نا کوئی کم بن گیا، ہن جیہڑا نا کوئی امن ہو گیا اے، لیکن اندر دی کہانی دے وچ اک نواں ٹوئسٹ۔ میں تاں کہندی آں کہ بئی مشرق وسطیٰ دے اتے OTT plate farms نوں جیہڑا نا اوہ اک سیزن بناؤنا چاہیدا، کیونکہ فلم دا تاں کم نئیں نا، اوہ تاں 2، 2.5، 3 گھنٹے چ ختم ہو جائے گی۔ اک باقاعدہ سیزن بناؤنا چاہیدا اے، بڑا وکے گا ویسے ایران، امریکہ اور اسرائیل دا، کیونکہ ہر روز اک نواں ای ٹوئسٹ آ رہیا اے، کہانی میں اک نواں موڑ آ رہیا اے۔ سوال ایہہ اے کہ کی ایہہ مذاکرات واقعی سنجیدہ نیں یا ایویں ای دنیا نوں دکھاؤن واسطے ٹوپی ڈرامہ اے؟ اعتماد دا ایداں دا فقدان اے کہ اک دوجے دی شکل جیہڑی اے نا، منہ نئیں دیکھنا۔ میں تاں کہنی آں کہ پتہ نئیں شاید ایہناں نے اک دوجے دے نال ٹیبل دے اتے گل اک دوجے دے آمنے سامنے کیتی اے یا ایدھر اودھر نوں منہ کر کے کیتی اے کہ میں تم سے نہیں بولوں گا۔ دونوں اک دوجے نوں نا اوہ شک دی جیہڑی عینک اے نا، شک دی عینک، اوہ لا کے دیکھدے پئے اے، اور خالی صرف شک دی عینک نئیں لا کے دیکھدے پئے، بلکہ بریکی نال دیکھدے پئے اے۔ اک قدم اگے ودھدا اے تاں ایہہ چار قدم پچھے ہٹ جاندے۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ نے صدارتی دفتر دے وچ بہہ کے اک نواں چوہا چھڈ دتا اے۔ ٹرمپ دا ایہہ دعویٰ کہ ایران دی درخواست دے اتے ملاقات اج ہی قطر دے دارالحکومت دوحہ دے وچ ہون جا رہی اے۔ ٹرمپ کہندے آ کہ ایران ہن جوہری ہتھیار جیہڑا نا اوہ نہ رکھن دے اتے راضی ہو گیا اے۔ اوہ من گیا کہ بھئی میں جوہری ہتھیار نئیں رکھاں گا۔ لیکن نالو نال روایتی انداز دے وچ آپدا پینترا فیر بدل دیندا اے۔ یعنی اوہ جداں نئیں بئی گرگٹ جیویں رنگ بدلدا اے۔ معذرت دے نال میں ڈونلڈ ٹرمپ نوں نئیں کہندی پئی، لیکن صورتحال کچھ ایداں دی اے۔ مطلب ہر ای لمحے رنگ بدلدا پیا۔ اک رنگ آ رہیا اے، اک رنگ جا رہیا اے۔ ٹرمپ دا ایہہ کہنا اے کہ دوحہ دی ایہہ ملاقات شاید بڑی عام ہووے اور شاید بالکل وی عام نہ ہووے۔ مطلب کیہڑی گل تے یقین کریے اسی؟ ایہہ امریکی صدر دا انداز اے، جیہڑا کہ خود بہت سارے جیہڑے ابہام نیں نا، شکوک و شبہات نیں، اوہناں دا شکار اے۔ دیکھو جناب، ٹرمپ دی ایہہ لائن صاف صاف دسدی پئی اے کہ دال دے وچ کچھ کچھ کالا نئیں ہیگا، دال تاں کدوں دی ساری کالی ہوئی پئی اے۔ دال دے وچ بلکہ ایڈے ایڈے وڈے سارے وٹے کالے پئے ہوئے نیں، اوہ تاں ہن ساریاں نوں نظر آندے پئے اے۔ بجری پئی ہوئی اے کالی۔ وائٹ ہاؤس دی جیہڑی ترجمان نیں کیرولین لیوٹ، اوہ وی میدان چ آئیاں نیں اور اوہناں نے آکھیا کہ وٹکوف اور کشنر جیہڑے نیں اوہ ایرانی جیہڑی حکام نیں اوہناں دے نال گل بات کردے پئے نیں۔ امریکہ دعویٰ کردا پیا کہ امن دا اسی خواہشمند آں، اسی چاہندے آں کہ امن ہووے اور اسی آپدے وعدیاں دے اتے وی قائم ہیگے آں۔ لیکن دوجے پاسے جو جواب آیا اے، اوہنے واشنگٹن دے جیہڑے طوطے نیں اوہ اڑا دتے نیں۔ ایران نے دوحہ دے وچ کسے وی ملاقات دی صاف صاف اور سدھی سدھی تردید کر دتی اے۔ ایرانی نائب وزیر خارجہ کاظم غریب آبادی نے واضح کیتا اے کہ اس ہفتے کوئی تکنیکی مذاکرات ساڈے تاں نئیں ہوئے ہیگے۔ ایہہ کیہڑے مذاکرات دیاں گلاں کردا پھردا ڈونلڈ ٹرمپ؟ ساڈے تاں کوئی مذاکرات نئیں ہوئے، سانوں تاں پچھیا دسیا نئیں ہیگا۔ ایہہ آپدے کولوں ای گلاں چھڈی جاندا اے۔ اوہناں دا کہنا اے کہ میڈیا دے اتے چلن والیاں خبراں ایہہ سچیاں نئیں ہوندیاں۔ قطر دے نال مشاورت ساڈی چلدی پئی اے۔ جیہڑی گل اوہناں نے اک اصولی گل کیتی اے، اوہناں نے کہیا بئی جیہڑی گل منن والی ہیگی اوہ اسی مندے آں۔ ساڈی قطر دے نال گل بات چلدی پئی اے، لیکن اوہ صرف امریکی وعدیاں نوں یاد دلاؤن واسطے اے۔ جدوں تک امریکہ آپدے پرانے وعدے پورے نئیں کردا، نویں دور دا تاں سوال پیدا ای نئیں ہوندا۔ نواں دور، اکھے کیہڑا نواں دور؟ پہلے پچھلیاں گلاں تاں پوریاں کر لا، فیر اگلیاں کر لاں گے۔ کہندا ایہدا جیہڑا دل کردا ایہہ بول دیندا اے۔ ایرانی وزارت خارجہ دے ترجمان جیہڑے نیں اسماعیل بقائی صاف صاف کورا کورا دو ٹوک آکھ دتا اے کہ حتمی معاہدے دے اتے تاں ہجے گل بات تاں شروع ای نئیں ہوئی۔ قطر دے وچ امریکیاں دے نال ملن دا کوئی شیڈول طے ای نئیں ہیگا۔ ایرانی وفد دوحہ دے وچ ضرور ہیگا، لیکن ایہدا امریکیاں دے نال کوئی لینا دینا نئیں، ساڈی آپدی گل بات چلدی پئی اے۔ ایران دا کہنا اے کہ ساڈا دورہ صرف پرانی مفاہمتی یادداشت دے اتے عمل درآمد واسطے اے، امریکیاں دی جیہڑی شکل اے نا، اوہ دیکھن واسطے نئیں اے۔ مزہ آندا ایسے نا، مطلب سچوئیشن ایسی بن گئی اے۔ اوہنے کہیا بئی اسی ایہناں دی شکل دیکھن واسطے نئیں کیتا ایہہ دورہ، ساڈے آپدے معاملے چلدے پئے نیں۔ ثالث ملکاں دے ذریعے پیغامات دا جیہڑا تبادلہ اے، اوہ تاں جاری اے اور پاکستان نے ایہہ ذمہ داری آپدے موڈھیاں تے چکی اے۔ بڑا مشکل جیہڑا نا اوہ ایہہ چک بیٹھا ذمہ داری۔ لیکن خیر، آمنے سامنے اوہناں نے کہیا کہ بئی ساڈا بہن دا ایہہ کوئی ارادہ نئیں ہیگا۔ ایرانی صدر نے وی جیہڑا نا اوہ سوشل میڈیا پلیٹ فارم دے اتے وی ایہہ چیز سدھی سدھی آکھ دتی اے۔ اوہناں دا کہنا اے کہ مفاہمت کدی اک پاسے دی نئیں ہوندی۔ اک پاسے والا بندہ کدی وی معاملہ سلجھا نئیں سکدا۔ ایہہ دو طرفہ معاملہ اے۔ امریکہ اگر مفاہمتی یادداشت دے اتے عمل کرے گا تاں اسیں اگے ٹرن نوں تیار آں ایہدے نال۔ ٹھیک اے، ایرانی صدر نے امریکی دھمکیاں دے اتے سخت تنقید کردے ہوئے ایہہ وی آکھیا کہ ایہہ بے بنیاد دھمکیاں نیں، ایہناں توں کچھ وی حاصل نہیں ہونا۔ ایران دا موقف بڑا واضح اور صاف اے کہ فیصلے عقل دے نال اور دانش نال اور انسانی وقار نوں سامنے رکھ کے کیتے جان گے۔ بہرحال، اگر واشنگٹن نے طاقت دے نشے دے وچ کوئی وی غلطی کیتی تاں ایران آپدا دفاع ایہناں نوں چنگی طرح پتہ اے کہ کنی چنگی طرح جاندا اے۔ ایہہ اک ایسی جنگ اے جیہڑی فیر دوناں پاسے ککھ نہیں چھڈے گی۔ ایہہ دھمکیاں وی چلدیاں پئیاں نیں۔ دیکھو، بہرحال کدی کدی کچھ گلاں ایسیاں ہوندیاں نیں جیہڑیاں منظر عام دے اتے آندیاں نیں۔ کدی کدی نہ صرف لوکی بلکہ ممالک وی اونیاں گلاں ہی دسنا ضروری سمجھدے نیں جنی اوہ معلومات دینا چاہندے اے۔ پس پردہ وی بہت کچھ چلدا پیا اے۔ اک واری پردہ ہٹن دیو، فیر دیکھاں گے بھئی پردے دے پچھے کی کی اے۔ اوہدے وچ ٹائم اے۔ پروگرام دا وقت ختم ہو گیا۔ اگلے پروگرام چ ملاں گے، اودوں لئی اللہ نگہبان۔